مودی حکومت دی غلط پالیسیاں دی وجہ تے بھارتی عوام شدید مشکلات دا شکار۔ بھارت وچ کانگریس دے رہنما راہل گاندھی سن ملک وچ LPG دی بددی ہوئی قلت تے اتے سخت تشویش دا اظہار کردیا ہویا آخیا کہ وزیر اعظم نریندر مودی عوام دے آخ رہے ہیں کہ او مختلف وجوہات دی بنا دے اتے سخت گھبرائے ہوئے ہیں۔ راہل گاندھی سن آخیا کہ وزیر اعظم مودی ایپسٹین فائلز دے مسئلے اور امریکہ وچ اڈانی کیس دی وجہ دے خوفزدہ ہیں۔ انہاں سن آخیا کہ وزیر اعظم ایپسٹین فائلز دی وجہ تے ایوان وچ آنے دے قابل نہیں ہے اور وہ عوام کو منہ دسنے دی پوزیشن وچ نہیں ہے۔ اس کے علاوہ کانگریس دے صدر ملکارجن کھرگے سن ایکس تے اپنی ایک پوسٹ وچ آخیا کہ جد ملک سخت بحران وچ مبتلا ہے تو وزیر اعظم مودی انتخابی دورہ وچ مصروف ہے۔ انہاں سن آخیا کہ ملک وچ پکوان گیس دی شدید قلت ہے، لوکاں دے چولہے بجھے ہوئے ہیں، لوگ قطاراں وچ لگے ہوئے ہیں۔ BJP دی ناکامی دی وجہ دے بڑی اور چھوٹی صنعتاں بہ گئی ہیں، لیکن حکومت تے کول عوام کو جواب دینے دے واسطے چند الفاظ بھی نہیں ہے۔ کھرگے سنا ہے کہ سفارتکاری دی ناکامی ایک سنگین معاملہ ہے۔ توانائی دی بد انتظامی دا نتیجہ آج ملک تے 1.40 کروڑ عوام بھگت رہے ہیں۔ انہاں سن وزیر اعظم دے اتے سخت تنقید کردے آیا آخیا ہے کہ پارلیمنٹ وچ وزیر اعظم صرف بے بنیاد دعوے کر رہا ہے اور لوکاں کو گمراہ کرنے دی ناکام کوشش کیتی جا رہی ہے۔ اپوزیشن لیڈر راہل گاندھی سن بھارت اور امریکہ دے تجارتی معاہدے دے اتے بھی مودی حکومت کو سخت تنقید دا نشانہ بناندے ہویا آخیا ہے کہ مودی سن بھارت کو بیچ کے دا ہے۔